ماشاءاللہ۔ بہت خوشی ہوئی، یقین کر بھئی میں آکھیا چلیے۔ کیا بات ہے جی۔ فون سناں جی۔ فون اک اصل کم آنا جی فیر۔ ہاں۔ السلام علیکم جی۔ بس جی سامان تہاڈا تیار ہے، بس 10 منٹاں تک پہنچ جانا، رکشے والے نوں کہہ دتا جی۔ ہاں جی، آ گیا۔ ہاں جی، اوہنوں رفاقت نوں مان لو لدا دینا۔ ایتھے تہاڈے چھ بریانی دیاں دیگاں تے چار چولاں دیاں وا، ٹھیک ہو گیا؟ ہاں جی، بس آ رہے جی، پہنچن والے جی۔ اچھا جی، ہاں جی، حکم کرو جناب۔ تے لکھو جی، 1000 بندے the order لکھو۔ ہاں جی؟ 1000 بندہ وا بھائی، شادی آ وڈے بھائی دی۔ اچھا جی۔ 1000 بندہ وا تے اوہ لکھو آرڈر، اوہناں نوں پکاؤنیاں دیگاں۔ تسی بہت زبردست سنیا پکاؤندے، بڑا ناں سن کے آئے تہاڈے کول اسی۔ تریک کنی ہے جی؟ 26 تریک بھائی، 26 تریک دیکھو تسی، خالی ہے بھلا۔ ڈائری ویکھ لین دے اک منٹ جی۔ بڑی ڈائری رکھی، میں کہیا کیا بات۔ کم آ نا اصل، ہن جو کم چل پیا، ڈائری بڑی لگائی آ، کیا بات ہے، ڈائری دی۔ بھری آ ایہہ وی ہن ویسے۔ 14 تریک اوہدی پکاؤنی رفاقت دیاں، 15 شہباز دی۔ 16 تریک نہیں بھائی، 26 تریک دیکھو۔ 26 ویکھ لینے۔ اصل تریک آ، محرم گزریا نا جی، ایہدا کارن شادیاں وی نا فیر۔ فٹافٹ کم دی۔ ویکھ یار، تریک خالی کیہڑی؟ 26 تریک خالی آ؟ 26 نہیں خالی جی، کوئی تریک تاں ٹھاں کر لو، ساڈا وی کوئی ویکھ لو تسی۔ اسی تناں مہینیاں دے دن رکھے منڈے دے، مینوں دس بھئی خدا دیا بندیا، اسی ہن اوہ اگے پچھے کر لئیے۔ کوئی تھوڑی گھٹ ودھ کر لو، 25 کر لو، 27 کر لو، 26 رہن دو۔ چلو کوئی نہیں، تن دن تے تن چار مہینے اج کل کون دیکھدا، دن تے بدل ہی دیندے، کہندے نہیں۔ دن تے صبح ہوئی تے شام پئی دن گیا۔ چلو ایں کر۔ اکھاں میٹیاں دن گیا، ہیں۔ توں نا 14 تریک لکھ لے، کوئی نہیں، اگلے مہینے دی 14، ایہہ خالی ہے نا؟ ہاں، اگلے 14 خالی، اٹھویں دی کرنی 14؟ ہاں، 14 تریک لکھ لے۔ 14، نام اپنا جی؟ نام جی طاری۔ طاری، 14/6/2022۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا جناب۔ تریک تہاڈی آ گئی جی۔ لکھو آرڈر جی۔ اچھا، آرڈر دسو ہن تسی جی۔ بندے کنے کہہ رہے تسی جی؟ بندے جی 1000 بندہ ہونا جی مہندی تے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اگ لگ گئی آ۔ اوئے ہوئے ہوئے۔ 1000 بندہ؟ 1000 بندہ جی مہندی تے۔ اوئے ہوئے ہوئے۔ پر اوہ نہیں، اوہ 1000 تہاڈا ٹھیک، میں ایدھر دیکھنا بھئی پہلا جیہڑا لکھیا نا آرڈر، اوہ دوسرا مارا اوہدے بندے زیادہ، اوہدے دیگاں اوہنوں تھوڑیاں لگدیاں۔ چلو اوہ تاں اوداں ہی ویکھی جانا۔ تسی میرا آرڈر لکھو نا۔ تسی اپنا لکھاؤ، اپنا آرڈر۔ لکھ لو فیر۔ 1000 بندہ۔ اچھا، تے کی ڈش تسی کی پکا رہے آ جی ایسے؟ موٹا گوشت پکاؤنا وا تے اوہ کھاندے کھوندے نہیں گے، تے لیکن توں پکا اس حساب نال دینا کہ اوہ لگے نا موٹا گوشت پکا۔ رکھیا نا کداں بھائی یار، جدوں پکاؤنا وا گوشت موٹا، اوہدے پتہ لگ جاندا، ریشہ دس دیندا اوہدے موٹا گوشت دا، اوداں ہی فرق پتہ لگ جاندا دوروں ہی۔ او نہیں بھائی، تیرا بڑا ناں سن کے آئے آں اسی کہ کہندے اوہ بندہ پکا دیندا وا تے اوہ کیا بات ہے اوہدی، توں اوہنوں پکا دئیں کہ اوہ مہمان موٹا کھاندے نہیں گے، لیکن ایہہ بھئی کدوں کھان نا، اودوں اوہ ایہہ نہ کہن بھئی ایہہ موٹا وا، اس حساب نال۔ کداں قیمہ کر کے پکانا سارا، چھوٹی چھوٹیاں بوٹیاں جی، پتہ ہی نہ لگے موٹا کہ چھوٹا، سارا چھوٹا کر دیندے آ۔ اوہ کیہڑا بیمار آ یار کہ اوہنوں قیمہ کھواؤنا وا؟ او بھائی، تسی پکاؤنا وا تے زبردست جیہا کر کے پکاؤنا تے۔ نہیں، اوہ تے نہیں بھل جوں گا اللہ دی رحمت نال۔ تہانوں مہمان پچھن گے باہر آن کے نا، مل کے تے بھاویں نہ جان، اک واری ایہہ پچھ کے جان گے بھئی اوہدی دکان کتھے جتھے پکوان آیا۔ ایہہ انشاءاللہ تہانوں پتہ لگ جاؤ گا۔ اسی آواں گے انشاءاللہ تہاڈے کول۔ تے بندے 1000 ٹوٹل، مہندی ولیمہ پا کے سارا آ رہیا وچ۔ او نہیں نہیں بھائی۔ ہاں جی۔ ایہہ مہندی دا بندہ 1000 دسیا وا، بعد چوں شادی والے دن 1000 بندہ اوہ علیحدہ وا، بعد چوں ولیمے والے دن فیر 1000، ٹوٹل بندہ ہیگا 3000۔ برات دے نال جدوں جانا وا، اودوں روٹی ایتھوں کھوا کے آنی گھروں؟ نہیں نہیں، اوتھے کھاواں گے جا کے۔ بعد چوں جدوں آؤنی ہے نا، اودوں فیر کھواؤنی ہے۔ اچھا، واپسی شادی والے دن شام دا وی تسی انتظام کیتا۔ ہاں جی۔ دور کتے جانا؟ جا رہے آں جی، دور جانا وا، لیہ جانا وا۔ اوئے ہوئے ہوئے، لیہ؟ جنگ لگی آ۔ اچھا جی، ہن تے فیر تہانوں دسیے حساب کر کے۔ تے دسو جی حساب کر کے۔ ٹور وی بن جائے تے مہمان وی کھا جان۔ ہاں، مہمان وی کھا جان، ایداں دا کوئی کم۔ ٹھیک ہو گیا۔ تے چار دیگاں ہو گئیاں حلیم دیاں جی۔ ہاں، زبردست جیہا حلیم کر کے پکاؤنا توں۔ ٹھیک۔ کیا بات آ۔ مرغا نہیں وچ پاؤنا۔ مرغا حلیم کرنا بن، فیر دال ای اوہ چنیاں دی اوہ چس تے نہیں ہونی۔ ادرک پا دینا وچ توں۔ ٹھیک اے، ادرک اوہ موٹا کر کے پا لاں گے، سمجھن گے ویسے گوشت ای آ۔ ہاں، ہاں، عزت وی رہ جوگی۔ ست دیگاں ہو گئیاں پالک دیاں، آلو پالک۔ ہاں، بہت زبردست۔ آلو پالک دیاں کھلیاں کرنیاں دیگاں، تاکہ مہمان ایہہ نہ کہن کہ سانوں فلانی شے نہیں ملی کھان۔ نہیں ملی کھان۔ چار دیگاں ہو گئیاں لوبیا۔ آہا، لوبیا ایداں دا پکاؤنا وا کہ کھا کے نا، میں کہیا یار تسی کھا کے نا ماری جان، ایداں دا لوبیا پکاؤنا۔ مار جان، زہر پا لاں وچ جے مار کاہتوں جان؟ اوہو، میرا زہر نہیں پاؤنی، اوہ ایہدا ٹیسٹ ای ایسا کر دینا کہ اوہ انگلیاں چٹدے رہ جان میرے۔ انگلیاں چٹدے رہ جان۔ آ چنگا شہد چ انگلی ڈبونی نا اوہناں نے، انگلی چٹدے۔ تے جدوں تسی پکا تا نا اینا کچھ، ہاں جی۔ تے اوہناں نوں ایہہ نہیں کہنا کہ میں پکایا وا۔ میں اوہ کاہتوں نہیں کہنا یار، میں پکایا وا؟ جدوں تہانوں کوئی پچھے نا، تسی کہنا کہ میں بھانڈے دھون والا ہاں۔ بھاجی، میں اوتھے راجا ہاں، اپنا کرنا وا پکوان سینڈ، میں بندیاں نے کم کرنا تھلے، میں لاگے ہوں تے کم ہونا۔ نہیں بھائی، جدوں تسی کہہ تا نا بھئی ایہہ میں پکایا سب کچھ، تے اوہناں نے کسے نے وی کچھ نہیں کھانا، ہر شے ودھی رہ جانی۔ تے میں تے تہاڈا بڑا ناں سن کے آیا بھئی بہت ٹیسٹ آ تہاڈے ہتھ چ۔ نہیں، اوہ تے یاد کرو گے انشاءاللہ، مہمان وی یاد کرن گے، جان لگیاں تہانوں بھاویں مل کے نہ جان۔ ایہہ پچھن گے راجے دا اپنا وی کتھے اوہناں دے پکوان سینٹر کتھے، دکانے بھیجو سانوں۔ اوہ اللہ رحم نال تہانوں پچھ کے جان گے انشاءاللہ۔ تے 150 دیگ کر لا، یعنی کہ 1000 بندہ، تینوں پتہ کھلی ڈلی ہر شے ہونی چاہیدی۔ اوہ ای صحیح لگدی اے۔ تن دیگاں سبز چاہ دیاں ہو گئیاں۔ ٹھیک ہو گیا جی۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ اس توں بعد اپنا آ گیا، تسی رائتہ بناؤنا وا؟ رائتہ بناؤنا وا تے دہی نہیں بالکل وی پاؤنا وچ۔ شرطاں چنگیاں تہاڈیاں یار، پانی دا بنا داں؟ پانی دے وچ کوئی ایسی شے پا دینی آ بھئی اوہدا ذائقہ وی ہووے تے کہن گے کیا بات آ بھئی ایہہ رائتے دی۔ سپرے پا لاں وچ؟ ذائقہ ساریاں نوں چکھیا جاؤگا اکو واری، کم مکوگا۔ خدا دیا بندیا، جاندے لگن گے اوہ۔ نہیں، تھوڑی گھٹ پا لاں، ہوش ہون گے، جاندے نہیں۔ اچھا جی۔ تے دسو دیگ۔ اچھا جی، ہن کوئی ساڈیاں شرطاں وی آ۔ تہاڈیاں شرطاں کیہڑیاں ہونیاں بھائی؟ شرطیاں تے ہوندیاں وا شادی والے بندے دیاں ہوندیاں، تہاڈی کاہدی شرط ہوئی؟ میں اک تے لائٹ والیاں نے ستایا وا جی، صبح توں شام تک جاندی آ، نہیں آؤندی صبح۔ بس ایداں ای آ آپاں، چلو فٹافٹ آرڈر لکھو، آپاں باہر جانے آں کتے لوئے جانے آں۔ اس توں بعد آ گیا جی اپنا فنکشن وی، اپنا مہندی دا سامان سمون، ویٹر شیٹر وی ہوندے اپنے کول، پچھے اپنا سٹیج سٹوج لاؤنا ہووے تسی، مہندی والے سٹیج لاؤنا وا جی۔ سٹیج لاؤنا، ویٹر وی ہے وا؟ ہاں جی، ویٹر وی ہیگا جی۔ ویٹر تیرے اگرے نہ ہون، ویٹر ہون کوئی واہوا سوہنے منہ متھے لگدے ہون۔ اوہ سوہنے بھاجی تہانوں کتھوں لبھ کے لیا دئیے؟ میں تاں سوہنے ای لبھدا رہواں گا ساری دیہاڑی ویٹر تہاڈے۔ نہیں۔ تناں دناں دا پروگرام آ، اوہ تے ٹرک بھر کے لیاؤنا پینا، جس حساب نال تہاڈے فنکشن جے دس رہے مینوں۔ او بھائی، جے تیرے اگرا کوئی ویٹر ہویا تے مہماناں نے تے پانی وی لینا، اوہناں نے کہنا، "بھائی توں جا، اسیں آپ لے کے پی لینے آں۔" تے کوئی منہ متھے لگدے ہون سوہنے ویٹر، تینوں پتہ سوہنا بہت آ پنجاب پورے دے، بہت سوہنے بندے آ۔ ہاں جی، سوہنے آ۔ تے تسی نہیں سوہنے، تہانوں رکھ لیندے ویٹر۔ میرا مطلب تہانوں میں لاہور پھر کے ویٹر لبھ کے لیاواں پہلے تہاڈے لئی، ہے نا؟ ویٹر ہووے منہ متھے لگدا ہووے، تاکہ کوئی لاگوں دی کسے دے لنگھے، کسے نوں نہ وی کوئی شے چاہیدی ہووے نا، فیر وی اوہنوں کہو، "بھائی پانی the glass دے۔" منہ متھے لگدا ہووے تے متھے چ مار داں کسے دے۔ تے لکھو فیر جو جو تہاڈیاں شرطاں، ہن تسی وی دسو۔ اچھا جی، شرط ایہہ وا کہ دیگ جدوں اسی اپنا تیار کر لینی آ نا، دیگ اسی دھونی نہیں گی، کیونکہ ساڈے چ رواج ہے نہیں۔ دھون توں بغیر پکاؤنی؟ جیویں دیگ آئی پچھوں ویسے پکا دینی آ اسی، اتے چاڑھ کے دیگ نوں پکا دینا وا خالی۔ آؤندے واپسی اوداں دیگ دھونی نہیں گی، اوہدا خرچہ بہت آ جاندا وا جی اتے۔ محنت، سرف، صابن، ٹھیک ہو گیا۔ اگر تسی دھوانا چاہندے ہو، ذمہ داری تہاڈی ہوئے گی۔ دیگ تسی دھو کے دینی۔ اسیں آہ نکے ماڑے موٹا کم نہیں اسی کری دا ہیگا۔ صرف اسیں جانا وا، جا کے کڑچھے دے وچ چلائی کر دینی، اپنا پکوان شروع کر دینا ہوندا۔ تے دیگ نہیں دھونی اسیں جی۔ دیگ نہیں دھونی تسیں؟ نہیں، ایہہ نہیں کم ہے۔ دھون توں بغیر پکاؤنی آ؟ بغیر پکاؤنی۔ نہیں یار، اوہ چولاں والی دیگ دے وچ تسیں چاہ پکا دیو، اوداں ای کدوں پین تے اوہ کہن گے پتا نہیں وچ گریاں دی چاہ۔ ایہہ تے گل ویکھن والی ہوندی نا، فیر ای تے راجا منیا جاندا وا اصل وچ وی۔ کیا بات ہے جی، گریاں پائیاں نہیں تاں وی آئی جانیاں۔ ہے گل کرن والی کہ تہاڈی عزت رکھنی اے اسیں، سانوں تے کوئی نہیں۔ ٹھیک ہو گیا۔ بڑا ناں سن کے فیر وی آئے آں اسیں۔ تے ہور کوئی تہاڈی شرط اس توں علاوہ؟ اوہنوں دھو آنا یار، کیہڑا خرچہ آ جاؤگا نا، تینوں علیحدہ دیواں گے اوہدا۔ نہیں، اوہ نہیں، ایداں نہیں، اوہ تے دیگ تسیں دھواؤنی آپ بھائی، دیگ نہیں اسیں دھونی۔ ایہہ کر لو تسیں، دیہاڑی تے دیگ دھوا لینی تسیں، ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ اس توں بعد اک تہاڈا مہمان، جیہڑے تسیں سانوں 10 مہمان دینے آ سانوں، کرچھا نہیں اسیں دیگ وچ پھیرنا، میرے بندے کسے نے دینے آ جی۔ اسیں کتھوں دینے بندے؟ میں مہماناں نوں اکٹھا کرنا جی، میں علیحدہ بندے اکٹھے کرنے کم واسطے؟ نہیں، اوہ مزدور میں لے آؤں گا۔ اچھا، اچھا۔ کیونکہ میں جیہڑا وا دیگ کرچھا نہیں پھیرنا، گرمی ہے، میرا رنگ دا مسئلہ بندا، کرچھا نہیں میں پھیر سکدا۔ تے دوسرے نمبر ایہہ۔ ٹھیک ہے جی۔ تیسرے نمبر دے اُتے جدوں سالن تیار ہو گیا جی، ساری ڈش تیار ہو گئی، ٹھیک ہے۔ تہانوں فون کر دینا، ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ تسیں مہمان سارے لے آؤنے آ ایتھے میرے کول، ایتھے دکان تے۔ لین وچ لا کے اوہناں نوں، کلے کلے بندے۔